کنی واری نہاندا؟ دو واری ڈیلی نہاندا اے۔ کتھے تن واری؟ تن واری نہاتا جی، ہاؤڈی دے وچ ویلھدا اے۔ اچھا جی۔ ڈھگیا ہار۔ تک کوئی پرواہ نہیں۔ نہیں نہیں، پٹھے سارے ایہی بندہ وڈھدا جے، ہیں؟ میں آہنا جی، پورا بہادر بندہ کہ۔ اچھا۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال، الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب، ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نے، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ٹھیک ہے سجنو۔ تے ویکھو ہن ولاگ تے اج دے ولاگ دے وچ مزہ لوو جناب۔ اج دے ولاگ چ بہت زیادہ مزہ آنا ہے تہانوں انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہے جی۔ کی دے رہے ہو جی چودھری جی مجھ نوں ایدھر؟ ایہہ مجھ نوں دے رہے آں، بڑی شاہی ورائٹی دوائی بنوائی ہے سپیشل۔ مصالحہ سپیشل بنایا جی۔ اوہ نہیں یار، بہت مکانا اپنا صحیح بنایا، بندہ ایتھے ہی ہے جیہڑے کھلوتا اوہ جی۔ نہیں، کاہدے واسطے بنایا اے؟ ایہدا فنکشن تے دسو۔ بائی بادی واسطے بنایا۔ اچھا۔ بندے کھا لین، اوہناں دی وی ہٹ جاندی اے، ڈنگر کھا لین، اوہناں دی وی ہٹ جاندی اے۔ نہیں، ایہہ چیزاں کیہڑیاں نیں ایہہ؟ ہاں لیو، تکھ ملنگا۔ اچھا۔ ٹھیک ہے۔ اور بھا جی ایہدے وچ جیرا۔ صحیح ہے۔ پنیر۔ ٹھیک ہے۔ ڈوڈی والا۔ ایہہ کنا کو دینا اے ایہنوں اک مجھ نوں؟ ایہہ بھا جی اینا سارا پا لو، موٹھے اک گڑ چ پا لو یا سکا دے دیو، تہاڈی آٹے چ پا لو، جس مرضی دے لو۔ صحیح۔ سیال وچ ڈنگر the seat رہندے۔ بائی بادی نہیں رہندی، زہر زور نوں مار کے پراں۔ ایہہ بھا جی ٹھنڈ پین ڈئی اے، ایہو جیہے بندے کھودنے وی چونڈی، آپ وی کھاندا پھر دوڑا پھردا۔ ہاں جی۔ تے چیچہ وطنی نہیں گئے؟ چیچہ وی جھوٹیاں آئیاں ساریاں والیاں۔ کدن؟ ایہہ چیچہ وی جھوٹیاں آئیاں ساریاں۔ نہیں، میں تہانوں پچھن ڈیا، تسیں کہیا اوہ نہیں اجے نہیں۔ جھوٹی ویکھو، آہ جھوٹی ویکھو۔ نہیں، ایہہ جھوٹیاں دا نا ہن کل کراں گے وزٹ اک اک دا۔ کی خیال ہے؟ ایہہ تہاڈے واسطے پیار محبت نال۔ اچھا۔ 4,85,000 دی تہاڈے واسطے۔ ایہہ سون والی ہے؟ ہاں جی، سون والی ہے، اللہ خیر کرے۔ کل ایہناں نوں کریو نا تیار۔ ہاں جی۔ لشکایو، چمکایو، نوایو۔ اسیں ایہناں نوں ہی کریے تیار کہ آپوں وی ہو جائیے؟ آپ وی ہو جائیو، مرضی ہے تہاڈی، تے فیر جناب پاواں گے ویڈیو سوہنی جیہی کر کے۔ ٹھیک ہو گیا۔ کی خیال ہے؟ اللہ خیر کرے گا۔ کل انشاءاللہ آواں گے 12 کو وجے، ہیں؟ آؤ تسیں بادشاہو، آؤ، ویلکم کراں گے، تہاڈے آؤن دی خوشی دے وچ جشن مناواں گے کل۔ مہربانی جناب، تہاڈی محبت ہے۔ ایہہ ساریاں نوں دے رہے ہو مصالحہ؟ ہاں جی۔ لو جی، مصالحہ دے رہے نیں مجھاں نوں، گائیاں نوں جناب، بڑا مفید مصالحہ۔ ہاں جی، آہ بائی بادی زہر توں ختم کر دیندا۔ ختم کر دیندا جی۔ بائی بادی زہر دا توڑ تے جناب جانور ہو جاندے نیں گرم۔ ٹھیک ہے جی، صحت مند تے پٹھے کھاندے نیں زیادہ توں زیادہ، ہیں؟ تن پٹھے کھاؤ، جو مرضی پاؤ۔ ککھاں کڈھ کے۔ بالکل۔ ایہہ ویکھو طریقہ کار ہے، منہ دے وچ بس ہتھ نہیں مارنا، بس چھڈ دینا۔ بس۔ آپ ہی کھائے جانور۔ ایہہ جانور کھائے گا، آپ ہی جی مارے گا، مصالحہ اندر لنگھائے گا۔ بڑی گل ہے یار، مزیدار ہے، ہیں؟ ہاں، نمکین ہے بھائی۔ مصالحہ دے کے تے اندر کری جانے نیں ہن۔ اندر بھائی سردی بڑی ہے باہر ہن۔ آہو آہو، ایہہ تے گل ہے۔ ایہہ بوری مئی وی آئی ہے بڑی سپیشل جی، چڈا بہت بڑا جے ایہدا۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ کیا آئی ہے؟ چیچہ وطنی دی ویکھو۔ نہیں نہیں، صحیح ہے ماشاءاللہ۔ نہیں، ایہہ کل اک صحیح ڈیٹیل دے نال کل پاواں گے ویڈیو۔ ایہہ وی تہاڈا کوئی خاص بندہ ہویا تے 4.55 دی دے دیاں گے۔ اچھا جی۔ ہاں۔ تے کل ایہناں نوں نواؤ دھواؤ نا اک واری۔ ٹھیک ہے جی۔ تے فیر انشاءاللہ 12 کو وجے پاواں گے ویڈیو۔ ایہہ ٹھیک ہے سر۔ ہاں۔ اللہ خیر کرے تے انشاءاللہ سویرے 11 وجے آؤ، اودوں لشکدیاں ہوندیاں۔ تے اسیں وی تیار ہو جاں گے۔ تسیں وی ذرا نہا دھو کے، فریش ہو کے، ایہہ ٹھیک ہے جی۔ مالش کر کے۔ سردی چ نہاندا جی، ایڈا بہادر بندہ مصالحہ کھا کے۔ کنی واری نہاندا؟ دو واری ڈیلی نہاندا اے۔ کتھے تن واری؟ تن واری نہاتا جی، ہاؤڈی دے وچ ویلھدا اے۔ اچھا جی۔ ڈھگیا ہار۔ یعنی کہ گرم ہو جاندا نا مجھاں نوں نوا نوو کے، سردی ایہدی لتھ جاندی ہے۔ ویکھو ایہہ جوان جیہا بندہ جرسیاں۔ 5 من وزن تک کوئی پرواہ نہیں۔ نہیں نہیں، پٹھے سارے ایہی بندہ وڈھدا جے، ہیں؟ میں آہنا جی، پورا بہادر بندہ کہ۔ اچھا۔ ہاں جی۔ بڑی گل ہے جی، بڑی گل۔ ریحان بھائی نے کہیا جی آنی ہے کل گائیں۔ بڑی ستھری گاں ہونی ہے۔ اچھا جی۔ ہاں جی، بڑی نسلی گاں۔ تے اوہ بندہ ذرا ایہہ آ بئی تعلق والا ہے۔ اوہنوں بھیج دیو تسیں۔ اوہنوں لے کے دینی ہے یار گائیں۔ اچھا جی، بس اوہنوں چاہیدی اے بہتے ددھ والی۔ گاں ہے ددھ والی اور جرسی نسل۔ اچھا جی۔ ایہہ جی۔ اچھا جی۔ ہاں جی۔ بوری پنج کلیان۔ اچھا جی۔ ہاں۔ کیا بات، سنگ بڑا بڑا یار ایہدا۔ سنگ بس فیر اوس علاقے دی ایسی ہویا، سنگ وڈا والا بھاویں۔ صحیح ہو گیا۔ ویڈیو ایہدی بنانی تے فیر اوہنوں ٹور کر کے۔ ویڈیو ایہدی ویسے ہی اوہنوں سینڈ کرنی اے ماڑی جیہی کلپ اک بندے نوں۔ چلو تھلے چڈا چڈا وی ذرا نا۔ ایہہ کنویں سوئے آ ماشاءاللہ؟ دوسرے سوئے۔ دوسرے سوئے۔ ایہہ نسل کیہڑی اے؟ ایہہ ولایتی تے جرسی کراس۔ کراس۔ ہاں جی۔ صحیح اے۔ مگر بچی اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ صحیح ہو گیا۔ چوائی کر کے تہانوں وکھانے آں۔ ہاں، چوائی کر کے وکھاؤ گے۔ لو جی، بھائی ہوریں لگے نیں چوائی کرن۔ Jersey Australian cross? ہاں جی۔ سیل اے گائیں ہے۔ تے اج کنے جانور سیل کر چھڑے نیں؟ اج دو کیتے۔ گائیاں ای؟ اک مہیں، گائیں۔ ماشاءاللہ۔ دھاراں تے مجھاں ورگیاں نیں، ہیں؟ ہاں جی، چون بہت۔ ایہہ گھروں ای لئی آ کسے دیوں؟ ہاں جی۔ بندے اک نے یار کہیا سی کہ گائیں اک چاہیدی اے۔ بڑی چنگی گاں اے۔ اچھا جی۔ بہت ای۔ رکھن والی؟ رکھن والی اے جی، گرمی والی نہیں اے۔ صحیح۔ پچھے وچھی اے ایہدے؟ وچھی اے۔ وچھی وی ایسے ای نسل دی اے؟ وچھی کراس اے۔ صحیح اے۔ ساہیوال کراس کہ؟ ہاں، ساہیوال کراس اے۔ لو جی، آہ گائیں جی۔ فریزیاں وچھی دے۔ آہ کالی۔ ایہہ تے گھر دی اے نا؟ ہاں۔ چھڈ بچہ۔ اوہ مار۔ ماشاءاللہ جی۔ بچے نوں چنگا کے فیر لا لیا، پرسوں دی سوئی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ بنا کے۔ ایہہ یعنی کہ ددھ اجے لائے گی۔ ددھ ماشاءاللہ بڑا کرے گی۔ دوسرا تیسرا دن سوئی نوں، اجے میلا شیلا سٹ کے صاف ہوئے گی۔ ونڈا شنڈا کھائے گی، فیر انشاءاللہ ددھ زیادہ کرے گی۔ صحیح اے۔ لام بیل ہر شے گاں دی ویکھو چنگی۔ صحیح ہو گیا۔ نسلی گائیں اے۔ نسلی اے جی۔ ددھ دین والی۔ ہاں جی۔ پٹھے شٹھے کھا لیندی اے ہر قسم دے، یعنی کہ۔ آہو جی، ماشاءاللہ صحیح اے ددھ۔ ایہہ تن ٹائم چو رہے او ایہنوں؟ تن ٹائم فی الحال چوائی کرن دے آں، کیونکہ سجری سوئی اے نا۔ ٹھیک اے۔ اس کر کے کوئی وی جانور ساڈے کول سجرا تازہ سوندا، اسیں تن ٹائم چوائی کرنے آں۔ اچھا۔ کیونکہ ددھ تے آ جاندا جانور۔ صحیح اے۔ اس کر کے تن ٹائم چوائی کری دی۔ ٹھیک ہو گیا۔ جیہڑی اے نا شیپ۔ پرنٹ بہت پیارا۔ ہاں۔ پرنٹ بہت پیارا اے۔ ایہہ سنگ ایہدے نوں کی ہویا دا؟ ایہہ پیدائشی انج اے۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح۔ لو بئی دوستو، اج دی ویڈیو فیر ایتھے اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے۔ مزید ساڈیاں ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے دوستو، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تے ماں باپ دی کرنی اے سیوا، خدمت، اوہناں دیاں دعاواں لینیاں نیں، کیونکہ لمحے ایہہ جیہڑے نیں دوبارہ نہیں جے آنے، ٹھیک اے جی۔ تے بعد چ پچھتاوا کرن نالوں بہتر ایہہ اے کہ ماں باپ دی خدمت کرو، اوہناں دیاں دعاواں لوو، اپنی دنیا وی سنوارو، آخرت وی سنوارو، تے نماز پڑھو، تے نماز ضروری اے۔ تے سانوں وی رکھو دعاواں چ یاد۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے، تہاڈیاں دعاواں دی۔ ٹھیک اے دوستو، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔